منظور حسین شاہ صاحب تشریف فرما رہے ہیں، 9:28 ہو گیا ہے۔ عظیم عبادت کے سارے سروار بابری نماز پڑھ کے آ رہے ہیں، تے مومنین کیونکہ پتہ ہے بھائی پونے نو تک آندے نے کہ جڑے سیدزادے نو سن دے نے اورے نہ جان، تے بابری نماز پڑھ لیں، پھر اس تو بعد سیدزادہ سید منظور حسین شاہ صاحب سودرا عطا فرمان دے جتھو بھائی جان نے چھڑے ہیں۔ درست نا کہ جڑی تیاری ہے نا، اے جس نو پتہ ہوے وہ اسا واپس آونا ہے۔ مثال طور تے جڑے ساڈے پنڈ دے ماشاءاللہ 12 زوار گئے، مولا دی مزار تے میرے ہاتھ ہے، انہاں نے پتہ ہی اسا 15-20 دن دے بعد آونا ہے، وہ پھر بھی تیاری چ بڑا وقت لگتا رہا۔ جڑے تسی سفر اس جاندے ہو تانوں پتہ ہے، تے جنہاں نوں پتہ ہی جو اسا واپس کوئی نہیں ولنا، کوئی تھوڑا جیا وقت نہیں لگا تیاری تے، جو ایک جا کر ایک دہاڑے یا دو دہاڑے یہ آدھا گھنٹہ تیاری پڑے تے تیاری مکمل ہو جاوے، نہیں۔ بزرگاں دا جملہ ہے، بزرگ پڑھدے ہوندے ہن، صرف 53 معاملہ تے علی اکبر دی شادی دا سامان آئی، تے جڑا 53 معاملہ تے جڑا سامان لدیتے وقت تھوڑا لگے، قافلہ تیار ہوئے، فرشت تساں سنیے، علی حسین جی میں اجازت لئیے اپنے وارث تساں سنیے، اے تانوں پتہ ہے کہ دا نام لکھا ہے تے کیندا نام نہیں لکھی تھا، پتہ نہیں کیڑا اوکھا ٹائم آئی جدوں علی اکبر نے اپنی بہن نو محمل تو لہایا، اے پتہ اس بہن نو اے جڑی لتھی اے، تے پتہ او بھرا نو اے جس لہایا۔ قافلہ تیار ہویا، ترتیب جڑی اینڈ تے بچدی پئی اے، جڑا تیاری دا کوئی حصہ بچ گیا ہے کیونکہ باویرا تیاری نہیں پڑھنی، جڑا حصہ بچدا پیا ہے نا او میں تو تانوں سناواں، کسے وی نہیں تانوں دسیا، جڑی تساں تیاری ہن تک سنی ہے نا ایندے چ اے تانوں کسے نہیں دسیا۔ جو مظلوم ہے کربلا جدا آخری ٹائم ٹرن لگے تے ماں نال ودا کیویں کیتا، علی دیاں دھیاں ماں دی قبر تے کیویں گئیاں، بس اتھوں میں ایک مین پڑھ کے اتنے تک باوری نماز پڑھ رہا ساں، تے میں انہاں دے ممبر حوالے کر دے ساں جنہاں دی نگاہ میرے پاس ہے۔ دھیاں دکھی ہون تے او دکھ اپنے ماواں سنانیاں، بولو کینوں سنانیاں ماواں نوں، تے جداں ماں دنیا تو ٹر جائے نا تے وت دھیاں ماں دی قبر تے جاندیاں، تے ماں دی قبر تے ہان نال لا کے قبر نوں تے انج ہی روندیاں نے جڑیاں میں گلاں کردی پئیاں میری ماں سندی پئی ہے، ماں دی قبر تے جا کے وت ماں نوں دکھ سنانیاں نے۔ جداں قافلہ سارا مکمل ہویا ہے، 53 معامل جداں ٹرن لگے، انج نانے دی زری دے کولوں مظلوم کربلا جدا قافلہ لے کے ٹرن لگے نا، تے علی حسین حقل ماری ہے، حسین ویر آکھے تو میں مال ملاواں، تے مظلوم کربلا دی آنکھاں وس پیاں نے، تے رو کے آندے نے جتنی واری ملے نا جتنی واری ملے تھوڑا ہے، تو کوئی واپس سانوں لے کے آونا ہے، اسا کربلا رہ وجنا ہے، تو شام ٹر وجنا ہے، تو وت آونا ہے، وت وی تینو شام کے ٹکن نہیں دینا، میرا دل ہے تو رج رج کے ماں نو مل لے۔ بس چار بیبیاں جڑیاں
مخدومہ دی قبر تے آئیاں نے جڑی بیبیاں دی ترتیب ہے او سلام دا سب تو پہلے پہلے جڑی بی بی ماں دی قبر تے آئی ہے نا اوئے حسین مولا دے آد دی بھائی وار سمجھتا گیا نا علی بادشاہ دی وڈی دھی انج ماں دی قبر تے آئی ہے تے ماں دی قبر دے سرہاندیو آکے نا تے ماں دی قبر نو انج گل آیا حکل مار کیا نی اما میرا سلام آوازاں دے بچڑا میرے سلام آوازاں دے اماں میرا بھرا وطن چھڑن دا پیا ہے میں بھرا نال ویندی پئی آوازاں دے اماں میں ترے جمادی آسانی یاد آیا ہے میں واپس آئی آوازاں دے اماں میں بھرا ڈسایا ہے کوئی کربلا آئے جتھے گلشن محمد لٹ پے ونجنی ہے اماں میں پھر آنکھیں اکبر میں برچی لگنی ہے میں آنکھیں میں برداشت کرے سن آوازاں نے اماں میں پھر آنکھیں عباس نے بازو کلم ہو جنے میں آنکھیں میں برداشت کرے سن آوازاں نے اماں میں پھر آنکھیں برکا ویل گڑا منا پوسی میں آنکھیں میں کرا سن آوازاں نے اماں میں ترائے جماعتی آسانی یاد آیا ہے میں تیری قبر تے آئی ہوں آوازاں دے اماں یاد تو سمنا کیا ہی میرے حسین اترے پاؤں لگ دی آوازاں دے اماں میں بھین بن کے نہیں میں ماں بن کے پلین دی رہی ہوں آوازاں دے اماں میں دا بھرا سمدائی میں اتے چھاک کرے دی آئی میں پانی لے کھڑا دی آئی آوازاں دے اماں مانگ دعا شالا میرے حسین دی خیر ہوئے آوازاں دے اماں میں تیری قبر تے آکے تیرے نال وعدہ کر دی پئی ہوں آوازاں دے اماں میں بچڑے دے میں پائے میں دسا میں نسل کہانی پئی میں کوئی سا آوازاں دے اماں میں قبر تے ہاتھ رکھ کے وعدہ پہ کر دیا تیرے سجا دی نسل دی زامن آوازاں دے اماں دعا کر شالا میں دے حسین دو خیر ہوئے جڑے بندے روندے پے اے علی بادشاہ دی وڈی دی ماں دا سلام کیتے ماں نال ودا کیتے غیرت والوں اس جاتے علی بادشاہ دی چھوٹی دی آئی کوئی ایک دھی تے نہیں جڑی ماں نوں ملی غیرت والوں چھوٹی دی وی آ کے ماں دے نال گلاں شروع کیتیاں نے جان دے او جو کیڑی دھی اے جندی اپنی اولاد کوئی نہیں والدین وصیت کریں دے جو سارے دلے بجاندی اے ایندی اولاد کوئی نہیں ایندا خیال کرے آوازاں دے ماں بے اولاد دی دا سلام ہوئی آوازاں دے بچڑا میں دے سلام آوازاں دے ماں تو سدو وے ماما دھیاں گلاں کر دیا رہی ہوں میں سن دی رہی ہوں آوازاں دے ماں مانا لیا ہی مان کرے نہیں رہی ہے آوازاں دے ماں دی جوڑی جیوے اوندا اکبر جیوے اماں میری کالی جوڑی ہے میں کہندے مار کر اماں میں سن دی رہی ہاں میری وڈی بہن تواڈے نال وعدہ کیتا ہے انہاں قبر تے ہاتھ رکھ کے آکھیا ہے میں وعدہ کرندیاں تیرے حسین دی نسل دی زامن توڑے مینوں ماں کھنا لگ کوئی نہ بچیا میں تیرے سجا دی زامن آوازاں دے اماں میں بھی تیرے نال اک وعدہ کرنا ہی ہاں بیبیاں دی بچڑا کیڑا وعدہ حقل مار کے آندی اماں میں یہ وعدہ پہ کر دیا کربلا اج جدا لٹ پاؤڑی ہے برکا سب تو پہلے میں دل آوازاں دے اماں دعا کر شالا حسین بچ پوے جڑے بندے روندے پئے ہو بھلا ہوئے بہت منظور مجلس چودھری برادران دی صفے آزاد قبول ہوئے تھوڑا ٹوریا قبول ہوئے دو بیبیاں ہو گئی ہیں جنہاں ماں دا سلام کیتے جڑی تریجے نمبر تے بیبی آئی ہے سران دیو نہیں آئی پوان دیو آئی ہے ہن سمجھ تے گیا جو کیڑی بیبی ہے المال دی بہن عقل مار کے آنی ہے بی بی نوکرانی دا سلام ہوئی
تیری وڈی دی تیرے نال وعدہ کیتا ہے میں سن لی رہی ہاں، تیری چھوٹی دی تیرے نال وعدہ کیتا ہے میں سن لی رہی ہاں، عقل مار کے آ رہی ہے بی بی میں تیرے قبر تے وعدہ کر رہی ہاں، اینا کربلا لٹینا میں کوفے سے لٹی جا، میری جڑی آرس دیا منتا کرے نرازی آخشنی تا نمار ساڑی ماد چمبر دی جائے جیتے تو مرے نیرا ساڑیا بھیڑے دے چمبر دی جائے جی بسم اللہ بہت منظور مجرہ سے جڑ بندروں دے پہو ترائے بی بیاں جنہ آکے بی بی دا سلام کی تھے میں نام گھٹ چاندرانا کوشش کرنا میں سیدہ میں نام نہ چھاما جنہ نو سمجھ آگئی ہے گیر کالا چوتھے نمبر تے جڑی بی بی آئی ہے کلی نہیں آئی بولو کونے جڑی کلی نہیں آئی بی بی دا نام کیا ہے مرد نام کیا ہے ایک مرد جدی بازو نپیاں دین مرد نا المالا بادشاہ ہے بی بی دا نا سین مل بنین غازی دی با نپیاں دین اگل مار کیا دین غازی ایک اندی مزار ہے غازہ دے اماندی آوازہ دے میرے نانے محمد ذریعے بی بی آنی عباس حج چاہا دوم حج میں دے سار تے رکھ غیرت والے والمالین ماد سفید والا دے ہاتھ رکھے عقل مار کے آنی میرے نال وعدہ کار قدمہ تے ہاتھ لار کے آنی میں کیڑی گلد وعدہ اچھر انیے تے رو کے پیانے تیڑی آس تے نال کے ٹردائے پتری علینا اوپر امان مہا اچھا جڑ بندروں نے پھائیو باوے را تک جڑ تک نماز نہیں پڑھ دے جڑا جملہ بچدہ پیاتی آری دا بولو سوکھا ترے نہیں بزرگ پڑھ دے مر گئیان جدا تالے لگین مولا دی قسم تیاری مکدی پہیے میں کوشش کرتا جو غیر چڑھا ہوں تُسا سارے میرے نال پڑھنے اللہ دنات میں کڑے سو جنو روندیاں چوڑے آنے او کی تا کھلوتی آئی ایویں دروازے تھے دروازہ مل کے کھلوتی ہے نانے دا سلام کر کے جڑا مظلوم کربلا سفر شروع کی تھے بابا ودا کے آنے بابا منت اللہ دواری والا غیرت علیہ مظلوم کربلا دے قدم رکھے واپس آئین حکل مار کے آنے بابا میں نانے دی زری دی مجاورہ میں چراج لاؤنے بابا اللہ دنات میں گڑے ساں میں جراغ لاؤنے میں پتہ ہے بابا میں نو پتہ ہے میں دنیا تو ٹوڑ جاؤنے بابا اللہ دنات میری ایو آخری اپیل ہے بابا تو سا ٹوڑ بننے تے میں مر بننے بابا میرے نال میری آخری حسرت پوری کر چھا سیدہ نے بچڑا کی ہے حکل مار کے آنے بابا منت لاجی میں مسومان سمان دے میں نے سما مظلوم کربلا مٹی تے سامنے دیر چاہ کے ہاں دنا لائے غیرت علی رون دے علی اکبر دے بابا مسومہ ہی رون دے بی بی رون دیئے سیدہ دے رون دے رون دی کیوں ہے حکل مار کے آنے بابا تو سانجے میں نا دے رون دے رون دی کیوں ہے اللہ دنا تے میں گڑے سا میں چڑا پتر آیا جی آواز اندر روہ نہیں سارے جے چھوڑی ویندے ہو بابا میں مر ونجنے چار سجن میری قبر دنا ہوئے جنا تیاری سنیے سیدان دے کون کون آواز اندر بابا پہلا سجن
अलमाल चाचा नावे जिसमे दा नाम नहीं रखा अकल मार क्या ना सुरा असाता थोड़े नौकरा आवाज़ां दा तेरे बाबे दिया मर्जियां अकल मार क्या नहीं बाबा पहला सजन मेरा चाचा बास दूजा सजन सावा आवाज़ां दे हां बचड़ा अकल मार क्या ने दूजी मेरी मार बाब ना जिस मेडा फरिश्ते जना नहीं लिखवाया बीबी आंगे सुरावा बचड़ा नाराज ना हो बस दो सजन साए त्रीजा सजन अकल मार क्या दी पता नहीं मर न गई होवे दी उस वेले बीबी जड़ा त्रीजा सजन साए अकल मार क्या दी बाबा वो त्रीजा सजन मेरा भिरा अकबर ना आवे जड़ा मिन ना लेके नहीं तुरिया यार तालम चौथे सजन दीवारी बीबी चादर चाहिए चोर पे मजलूमे करबला दी आवाज आई चार आखिया नी चौथा कौन नावी रुनिए तेरो क्या ने बाबा चौथा तू ही नावे मेरी ने बुरासी अल्लाह लानतुल्लाह अल्लाह कौमे जालमीन समय जड़े बारिस इंतजार चो ओ इमाम नारायण